يضحكوا عسى أن يبعثك ربك مقاما محمودا. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل إن قرآن الفجر كان مشهودا. وقل جاء الحق وزهق الباطل. وقل جاء Oh, my God.
أعلم بمن هو أهدى سبيلا. صدق الله مولانا العظيم. فلانا کام اچھا کرنا ہے یار کراتا ہے پر ذرا کاروبار جس واری ذرا کام خراب ہو گیا ذرا بے ایمان اندر نہ چوٹی نہ بے ایمان اللہ نال بے ایمان اے انسان نہیں داری انا میں یار اے فلانی چیز چاہ کے نہ تے پھر میں دساں اس ویلے ذرا میرے کول گنجائش نہیں تے بینک بھرے واہ واہ اے ایڈا بے ایمان ہے امام حسن دی اولاد ہاں سمجھ آئی نا عبداللہ امام دی اولاد ہاں ساڈے خاندان دے علی حجویری دادا علی حجویری ساڈے خاندان دے آپ بھی امام حسن دی اولاد ہاں اے مصر دے تباہ تباہی سادات اے بھی ساڈے خاندان دے غوث پاک شیخ عبدالقادر جیلانی امام حسن دی اولاد ہے مادرش حسینی نسب استو پدر ہے وہ زولاد حسن یعنی کریم النبوین اسی شرک وچ نہیں پینے ہاں اسی مختار کل اور مشکل کشا حاجت روا اللہ نو سمجھنے ہاں جڑا نبیاں دا اولیاء اللہ دا جڑا عقیدہ ہے اے آج دے خطیب درباری رسول خار ملہ دا عقیدہ نہیں جڑا پیران نو خوش کرنے واسطے درباراں وچ بول دین لوگاں نو متوجہ کرنے واسطے پیران دا غلام بنانے واسطے خوش آمد کر کے پیران نو خوش کرنے تے او بھی انہاں نو چاڑنے پئی ہی بولن جو ساڈی مرضی نال بول دین سبحان اللہ انہاں نی آپس وچ لگی ہونی ملی ہونی گل جی اج دس چھوڑیا کہ اج اے بولیو اے لفظ بولیو اے میری تعریف کریو پر آکھیو با این بچا بجو کے منا ذکر بھی کریو تعریف بھی کریو لیکن بچا بجو کے کریو تے اللہ تے رسول نہ پامے دلے نہ کرو نہ کرو منا ضرور کریو اے کو گل ہے رند کے طرف پہ ساقی کی نظر رہتی ہے رند کے درپ پہ ساقی کی نظر رہتی ہے اسے چلو سے پلاتی اسے پیمانے سے اسے چلو سے پلاتی اسے پیمانے نہ پلایا کہ کسی نے نظر نہ پلایا فاروق آیا نظر نہ پلایا قتل کر آیا تے قتل ہو کے گیا سمجھ آئی اے آپ دی اپنی مہربانیاں جس ادا نال نوازن اسیرے ظلم کرے کہہ دیئے کمند کرے تیری نگاہ جسے جس طرح پسند کرے مرنے واسطے صرف ظلم دا ہونا ضروری نہیں مرنے دیاں ہزار طریقے جس طرح اونج مرنے دے ہزار طریقے نہ اتھے ایسے بھی ہیں جو مرنے دے بھی ہزار طریقے کوئی زلف وچ پھس گیا کوئی اکھ وچ پھس گیا کوئی ویکھنے دی ادا وچ پھس گیا کوئی آب کوثر تقسیم کرنے دی ادا وچ پھس گیا ہزار طریقے نے خوبی حمی کرشمہ ناز و خرام نے فوانی کہہ گیا کہ خوبصورتی تے حسن صرف مٹک کے چلنا تے غمزہ مارنا آنکھ دا اشارہ مارنا اے ہی حسن نہیں خوبی حمی کرشمہ ناز و خرام ناز کرنا مٹک کے چلنا
ਇਹੀ ਸਿਰਫ ਖੂਬੀ ਨਹੀਂ, ਇਹ ਹੀ ਹੁਸਨ ਨਹੀਂ, ਬਿਸਿਆਰ ਸੇਵਾ ਹਾਸ ਉਤਾਰਾ ਕੇ ਨਾਮ ਨੇ ਸੋਹਣਿਆਂ ਦੀਆਂ ਲੱਖਾਂ ਇਹਦੀਆਂ ਖੂਬੀਆਂ ਕਿ ਜਿਹੜੀਆਂ ਅਜੇ ਤੱਕ ਉਹਨਾਂ ਖੂਬੀਆਂ ਦੇ ਨਾਂ ਹੀ ਨਹੀਂ ਰੱਖੇ ਗਏ।